اور ایہہ کجھ کمرے نیں جیہڑے عرصہ دراز توں بند نیں۔ ایہناں کمریاں چ کی اے، کسے نوں اج تک کوئی پتہ نہیں چلیا۔ ایہہ میرے پچھے تختی لگی اے جیہدے تے لکھیا اے جی، رہائش گاہ سردار ہری سنگھ نلوا۔ 1791 توں پہلے دی بنی حویلی دے دروازے جیہڑے اج وی اپنی اوریجنل حالت چ موجود نیں۔ ایہدی چھت تسیں دیکھ کے حیران رہ جاؤ گے، میں کلوز کر کے دکھا لینا۔ بہت ہی خوبصورت۔ ایہہ دیکھو، چینل نوں نال نال سبسکرائب کر کے تے بیل دا بٹن دبا لو دوستو، نال تے ویڈیو ویکھو۔ ایہدے وچ ایہہ دیکھو تسیں، کوئی لوہے دے نہیں لگے، قبضے نہیں لگے، بلکہ لکڑ دیاں ہی جیہڑیاں نا۔ مدرسہ، ایتھے بچے قرآن مجید پڑھدے نیں اور ایہہ نابینا نیں۔ ایہنوں نابینیاں والی مسجد وی کہیا جاندا، ٹھیک اے جی۔ ایہہ سارے نابینا بچے ایتھے جیہڑے نیں اوہ قرآن دی تعلیم حاصل کردے نیں۔ ایہہ اتلا پورشن ہیگا، ٹھیک اے جی۔ ایہہ وی دیکھو نا، اک دوست ہیگے نیں، ایہہ کنگھی کر رہے نیں، لیکن ایہہ نابینا نیں، ایہناں نوں نظر نہیں آندا۔ تے ایہہ باہر دیکھو تسیں صحن تے خوبصورت لکڑی دے گرین۔ ایہہ اوہ کمرہ جی جیہدے بارے چ کہیا جاندا اے کہ ایہہ اوہناں دا، جتھے اوہناں دا جنم ہویا سی ہری سنگھ نلوا دا، ایہہ اوہ کمرہ اے۔ دوستو، میں اورنگزیب بیگ اک نویں ویڈیو نال تہاڈی خدمت چ حاضر۔ بڑی دلچسپ ویڈیو۔ ایہہ میرے پچھے تختی لگی اے جیہدے تے لکھیا اے جی، رہائش گاہ سردار ہری سنگھ نلوا، جیہڑے کہ ایس گھر دے وچ پیدا ہوئے سن 1791 نوں۔ ہری سنگھ نلوا ہوراں دا تعلق اپل کھتری خاندان نال سی اور ایس ویڈیو چ تہانوں وکھالنا اوہ کمرہ جتھے ایہناں نے جنم لیا تے پیدا ہوئے۔ ایہہ حویلی کتھے وے اور ایہدے کنے کمرے نیں اور ایتھے اج کل کی ہو رہیا اے، ایہہ سارا کجھ تہانوں ایس ویڈیو چ وکھالنے آں۔ اچھا دوستو، ایہہ ہیگا اے کثیرہ بازار گوجرانوالہ، پاکستانی پنجاب دا بہت ہی مشہور شہر گوجرانوالہ۔ تے ایہہ تنگ گلی دے وچ اک اتے بورڈ لکھیا جیہدے تے لکھیا جی درسگاہ حضرت حافظ غلام رسول رحمت اللہ علیہ۔ ٹھیک اے جی، ایہہ اتے مدرسہ بنیا تے اتے چلنے آں۔ ایہہ نابینیاں دا مدرسہ اے اتے، جتھے نظر توں محروم جیہڑے لوک نیں اوہ قرآن پاک دی تعلیم حاصل کردے نیں۔ ایہہ بالکل سامنے جائیے تے ایہہ جناب حضرت مولانا محمود یاسین صاحب، ایہہ ایتھے اوہناں دی درگاہ ہیگی اے، اوہناں دی قبر اے، ایہہ تہانوں دکھالنے آں۔ ایہہ جناب آ گئی رائٹ سائیڈ تے، ٹھیک اے جی۔ ایہہ مولوی محمود الحسن صاحب دی جیہڑی اے نا، محمود حسین صاحب، ایہہ اوہناں دی درگاہ اے۔ ایہہ بالکل اوہی ایریا اے جتھے سردار ہری سنگھ نلوا دی حویلی اے اور اوہناں دا جنم استھان اے، اوہ گھر اے جتھے اوہناں نے جنم لیا۔ سکھ فوج دا بہت وڈا فوجی سربراہ۔ لو جی، اسیں آ گئے ہری سنگھ نلوا دے گھر تے ایہہ جناب سانوں اک انگلش تے اردو چ لکھیا بورڈ نظر آ رہیا اے، جیہدے تے ایہہ لکھیا اے کہ جی ایہہ گھر ہری سنگھ نلوا دا اے۔ ایہہ سامنے پرانی حویلی، لیکن ایہنوں رنگ کیتا گیا اور ایہہ دروازہ ایہہ نواں لایا، لیکن ایہدے اندر اوہ کمرہ اے، اوہ اج وی موجود اے۔ دروازے جیہڑے کہ اج توں کئی سو سال پرانے نیں بنے دے۔ ایہہ جناب اسیں اندر آ گئے۔ اچھا، ایتھے لائٹ گئی اے جیہدی وجہ نال کوئی خاص روشنی نہیں، لیکن فی الحال میں موبائل دیاں لائٹاں یوز کرنا، اپنے سارے موبائل آن کرنا تے تہانوں جناب ایہہ اچھا ویو دکھالنا۔ اچھا، ایہہ جناب آ گئے اسیں اندر۔ اوئے ہوئے ہوئے ہوئے، واہ جی واہ۔ لو جی، ایہہ تہانوں پہلی دفعہ ایہہ حویلی اندروں دکھائی جا رہی اے۔ ایہہ اوریجنل کمرے جیہڑے کہ اوس دور دے بنے نیں جدوں 1791 نوں ایتھے پیدا ہوئے سن ہری سنگھ نلوا۔ تے ایہہ اوہ کمرہ جی جیہدے بارے چ کہیا جاندا اے کہ ایہہ اوہناں دا، جتھے اوہناں دا جنم ہویا سی ہری سنگھ نلوا دا، ایہہ اوہ کمرہ اے۔ دوستو، بڑے بڑے جرنیل آئے ایس دنیا تے، بڑے بڑے حکمران آئے تے اج ویکھو تسیں، اوہ ایتھوں چلے گئے نیں، چیزاں اوتھے وی موجود نیں۔ میں اک چیز ایتھے تھوڑی تہانوں ایڈ کر دیاں کہ ہری سنگھ نلوا جیہڑے کہ 1791 نوں ایس حویلی چ پیدا ہوئے سن، اوہناں نے وفات پائی سی، پورے ہوئے سن 1837 وچ۔ تے خیبر پختونخوا دے صوبے دے وچ موجود ہری پور ہزارہ، ہری پور جیہڑا ناں اے، اوہ ایہناں دے ناں تے ہی رکھیا گیا سی۔ ایہہ دروازے تسیں دیکھو جی اوس حویلی دے۔ 1791 توں پہلے دی بنی حویلی دے دروازے جیہڑے اج وی اپنی اوریجنل حالت چ موجود نیں اور ایس قابل نیں کہ ایہہ 200 سال وی ہور چل سکدے نیں۔ واہ جی واہ دوستو، کتھے گئے لوک؟ ایہہ دیکھو تسیں، کنڈے، لکڑ، لوہا، یاداں رہ گئیاں جی۔ دوستو، ہری سنگھ نلوا نے جیہڑا نا قصور، ملتان، اٹک، پشاور، سیالکوٹ تے جمرود نوں بڑا اچھے طریقے نال فتح کیتا سی اوس دور دے وچ، جدوں مہاراجہ رنجیت سنگھ دی فوج دے کمانڈر ان چیف سن۔ ایہناں شہراں دے وچ ہری سنگھ نلوا نے اپنی بہادری دے جوہر دکھائے سن اور بڑے علاقے فتح کیتے سن۔ ٹھیک ہو گیا۔ تے ایہہ اوہدا اوہ گھر اے، کجھ کمرے نیں جیہڑے عرصہ دراز توں بند نیں۔ ایہناں کمریاں چ کی اے، کسے نوں اج تک کوئی پتہ نہیں چلیا۔ ٹھیک ہو گیا جی۔ میں ایس کمرے چ جانا چاہیا ساں، لیکن مینوں حویلی والیاں نے منع کر دتا۔ اوہناں کہیا جی اج تک کوئی نہیں گیا، تسی وی نہیں جانا۔ ایہہ جناب آ گیا وڈا مین کمرہ ہری سنگھ نلوا ہوراں دا، جتھے جنم ہویا سی۔ ایہہ جیو۔ تے ایہدی چھت تسی دیکھ کے حیران رہ جاؤ گے، میں کلوز کر کے دکھا لینا۔ بہت ہی خوبصورت۔ ایہہ دیکھو، ایہہ پتہ نہیں کیہڑی قسم دی لکڑ لگی، ایہہ کالے دیار دا لگیا اے یا کی اے۔ ایہنوں جدوں بنائی گئی سی، اودوں ہی پالش کیتا گیا سی، اس توں بعد ایہنوں پالش نہیں کیتا گیا۔ میرا خیال کوئی ٹاکی وی نہیں کدی ماری گئی ہونی، لیکن اوہنوں تسی دیکھ سکدے او کہ کڈی خوبصورتی ایہدے وچ جھلک رہی اے۔ کوئی بنا سکدا اے اس طرح دے اج کل سیلنگ؟ ویکھو جناب، چینل نوں نال نال سبسکرائب کر کے تے بیل دا بٹن دبا لو دوستو، نال تے ویڈیو ویکھو۔ ایہہ جناب کنیاں، کلیاں ٹنگن واسطے کپڑے آ، اوہی لگیاں نیں اس دور دیاں، لکڑ دیاں۔ واہ جی واہ، کتھے گئے اوہ بنان والے؟ ہاں جی، ایہہ دیکھو پرانیاں کنڈیاں۔ خوبصورت، سادہ تے مضبوط کم ہویا اس حویلی دے وچ۔ ایہدے وچ ایہہ دیکھو تسی، کوئی لوہے دے اوہ نہیں لگے، قبضے نہیں لگے، بلکہ لکڑ دیاں ہی جیہڑیاں نا ہڈاں، اوہ دروازے نوں کھولن تے بند کرن واسطے لائیاں گئیاں نیں۔ ایہہ دیکھو نا، تھلے اتے ایہہ لکڑ دا جیہڑا دروازہ اے، ایہدیاں ہی ہڈاں لکڑی دیاں تھلے گئیاں نیں، جیہڑیاں کہ موو کردیاں نیں۔ ایہہ دیکھو جناب، ایہہ گوجرانوالہ شہر جی، ایہدے نال ہی بالکل مہاراجہ رنجیت سنگھ دی جنم بھومی اے، یعنی کہ جتھے مہاراجہ رنجیت سنگھ پیدا ہوئے سن، اوہ حویلی بالکل ایہدے نال ہی تھوڑی دور اے۔ ٹھیک اے جی، اوہدی میں الگ کسے دن ویڈیو بناواں گا۔ ایہہ دیکھو نا دروازہ، اوہی پرانے سٹائل دا۔ کیا بات اے جی۔ ہالے اتے وی ایہدے بڑے خوبصورت جیہڑے نا برآمدے بنے نیں، میں تہانوں اتے جا کے وی دکھا لاں گا۔ اوہ جناب بہت ہی خوبصورت قسم دے برآمدے نیں اتے، اوہی پرانی لکڑ دا استعمال جیہڑا ہویا اے۔ پہلے تہانوں میں تھلیوں دکھا لاں اوہ کمرہ جتھے اوہناں دا جنم ہویا سی، ہری سنگھ نلوا ہوراں دا۔ ٹھیک ہو گیا جناب، کیا بات اے۔ میں ہالے تہانوں اتے لے کے چلنا۔ ایہہ بس تھلے والا حصہ تقریباً کمپلیٹ ہو گیا۔ ایہہ اوہ کمرے جیہڑے تہانوں دکھانے سن۔ واہ جی واہ، ایہہ پہلی دفعہ تہانوں ایہہ کمرے دکھائے جا رہے نیں اینے ڈیپلی اندروں جا کے اس تاریخی حویلی تے جتھے اک خالصہ فوج دا چیف پیدا ہویا۔ اتے چلنے آں۔ واہ جی واہ۔ اچھا، ایہہ اتے مسجد اے، مدرسہ اے، ایتھے بچے قرآن مجید پڑھدے نیں اور ایہہ نبینا نیں۔ ایہنوں نبینیاں والی مسجد وی کہیا جاندا، ٹھیک اے جی۔ ایہہ سارے نبینا بچے ایتھے جیہڑے نیں، اوہ قرآن دی تعلیم حاصل کردے نیں۔ ایہہ اتلا پورشن ہیگا، ٹھیک اے جی۔ ایہہ وی دیکھو نا، اک دوست ہیگے نیں، ایہہ کنگھی کر رہے نیں، لیکن ایہہ نبینا نیں، ایہناں نوں نظر نہیں آندا۔ تے ایہہ باہر دیکھو تسی صحن تے خوبصورت لکڑی دے گرین دروازے۔ ایہہ جناب اوہی اس دور دا شاہکار۔ ایہدیاں چھتاں تبدیل اتے والے حصے دیاں کیتیاں گئیاں نیں، لینٹر پایا گیا، لیکن ایہہ سائیڈاں دیاں دیواراں اوہی نیں جیہڑیاں اس دور چ چھوٹی اٹ نال بنیاں سن۔ ایہہ جھروکے، ایہہ برآمدے، ایہہ لکڑی دا کم، واہ جی واہ۔ ایہہ میں تہانوں زوم کر کے وی وکھالنا۔ دوستو، تسی حیران رہ جاؤ گے کہ اس دور دے وچ ایڈا خوبصورت اور ایڈی قیمتی اور مضبوط لکڑی جیہنوں عرصہ ہو گیا اے، اج وی جیہڑا نا اپنی اصلی شان و شوکت اور اصلی حسن دے نال کھلوتی اے۔ ایہہ دیکھو تسی، ایہہ حویلی دا اتلا سائیڈ، اتلا حصہ تہانوں دکھا رہیا ہن۔ گوجرانوالہ شہر، پاکستان۔ گوجرانوالہ شہر دے جناب بڑے بڑے اداکار وی پیدا ہوئے نیں۔ گوندا، اوہدے فور فادرز ایتھوں سن، اداکار گوندا جیہڑا اے۔ فیر جی رشی سونک جیہڑے یو کے دے پرائم منسٹر نیں ایس ویلے، اوہناں دے فور فادرز دا تعلق وی گوجرانوالہ شہر توں سی۔ ہور اک لمی فہرست اے، لیکن میرا ایہہ ٹاپک نہیں ہیگا، اوہ فیر آپے کسے ویلے ڈسکس کراں گے۔ فی الحال تہانوں جناب ایہہ خوبصورت شاہکار وکھایا جا رہیا، جیہڑا اج وی بڑی اچھی حالت وچ اے۔ ٹھیک اے جی۔ جمن بھوئیں نی بھلدی، بھاویں کریے جتن ہزار۔ او ساڈے نالوں پنچھی چنگے، جیہڑے جاندے پار ارار۔ جمن بھوئیں نی بھلدی، بھاویں کریے جتن ہزار۔ ایتھے ہندو مسلم وسدے، ایتھے ہندو مسلم وسدے، ایتھے رہندے نیں سردار۔ ایہہ رشتہ اے ماں بولی دا، ایہہ رشتہ ماں بولی دا، ایہہ گھٹ نہیں ہونا پیار۔ جمن بھوئیں نہیں بھلدی، بھاویں کریے جتن ہزار۔ ایہہ جناب ایتھے لکھیا اے ہری سنگھ نلوا دا جیہڑا نا اوہ کار۔ تے ایہہ چھوٹی جیہی ویڈیو سی، امید اے تہانوں اچھی لگی ہوئے گی۔ اورنگزیب نوں اجازت دیو تے چینل نوں ضرور سبسکرائب کرو۔ اللہ حافظ۔